سئیں، کدی فخر توں بھوئیں تے لت نہیں لگدی۔ کاراں کوٹھیاں آپ بنائیاں، خدا کہیں تے کائی نہیں تک پمدی، مینوں آپ نوں ہن وڈیائیاں۔ تے جیہڑے منتاں نال خدا توں لئے، انہاں نوں چابیاں ظفر نپائیاں۔ ہن منجی سٹ تے لوٹا سوٹا، بس اے جائیداد دا سائیاں۔ جی ضرور جی۔ اوہ وی سنائینا۔ مینوں اک یاد آیا کھڑا ہے، بھل نہ جاوے، میں بندہ ان پڑھ۔ تے ایمان نال میں پڑھے ہوئے بندے ویکھے کوئی نہیں چکدے۔ ہاں جی، ہاں جی۔ اوہ انج ہے نا جی۔ میاں سی گوشت لئی آندا تے کتے چھاپر کھولیا۔ اوہ گل کریندا رہیا، کتا گوشت کھا کے راہ تے ٹرک کھڑا ہیٹھ بہہ رہیا۔ کول میراثی ٹپیا تے جو ڈٹھا جا کے دیر دی دے چھڈا، ساڈا گوشت کھا کے مکینک بنیا بیٹھا۔ شاہ جی دوہڑا سنائیں، سنسو۔ تیں ہک دی سک مجبور چا کیتا، مینوں ملک توں وکھرے پیار آ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تیں ہک دی سک مجبور چا کیتا، مینوں ملک توں وکھرے پیار آ۔ تیری اس تکلیف تے مردا وتیاں، گیا وسر ظفر گھر بار آ۔ ہاں۔ تے سکھ بکاں نال پیواونے پمدے، او مینوں خوشی آئی، کوئی انکار آ۔ اے وی سوچ تے سہی، تیری آمد توں پہلے چوکھا جھانجھراں دا جھنکار۔ واہ، واہ جی واہ۔ واہ بابا ظفر واہ۔ دوہڑا سنسو جی۔ فرق ہوندا یار وسندیاں وچ، وستی تے چک دا فرق ہے۔ ہاں جی، ہاں جی۔ قبلہ مہربانی۔ ہاں جی۔ ہاں، فرق ہوندا یار وسندیاں وچ، وستی تے چک دا فرق ہے۔ فرق ہووے تاں تھوڑا جیہا ہی فرق ہوندا ہے، جیویں اکھی تے نک دا فرق ہے۔ او کی پچھنا ہے، کی پچھنا ہے بیلیا فرق دے بارے، جیویں پک تے شک دا فرق ہے، انجے فرق ظفر انساناں وچ، جیویں امب تے اک دا فرق ہے۔ واہ، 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 واہ۔ بہت اچھے، بہت اچھے۔ جی۔ آئے ہائے۔ تساں کداں تائیں وسنا اکھیں اوڈھے، اساں کداں تائیں رلنا راہ تے۔ ہاں۔ سو کداں نصیب ہن زندگی نوں، کداں رل کے بہنا ہے تھاں تے۔ ہوسن کداں تائیں میل مقدراں دے، سر کداں رکھیسو بانہہ تے۔ دکھ کداں تائیں ظفر نواؤ رہنے، ہتھ کداں تائیں رہنا ہے ہاں تے۔ واہ، واہ جی واہ۔ جی۔ ساڈے میرا جناب دی نظر۔ تاڑی مارو یار اک۔ بابا جی، رٹھا اونجے طرح رہو، بھاویں نہ بولو۔ بہت اچھے۔ رٹھے اونجے طرح رہو، بھاویں نہ بولو۔ اکھیں نال دسیندے وتو۔ میرا خون جگر دا ہی حاضر نے، دل آیا پیندے وتو۔ میں ظفر بھنبھور دی ملکہ وانگوں، او تساں خان سدیندے وتو۔ تہاڈے مگر تاں رل کے میں مرنا، تساں چر جگ جیندے وتو۔ واہ، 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 واہ۔ میرا خان آرام ونجا چھڈیا نی، میں گن گن ماراں ڈھائیں نی آئی۔ ستی چھوڑ گئے ٹر کیچی، میریاں کر گئے سنجیاں جائیں، سیج وکھائیں۔ ہک وار ظفر چا خان ملا، اوہدے گل وچ پیساں باہیں، چھڈساں نہیں۔ مڑ ویکھساں زور بلوچاں دے، کیہڑا بندا خان دا سائیں جیندیاں تائیں۔ واہ جی واہ۔ جی۔ کیہڑا؟ کیہڑی جی؟ مینوں پتہ ہے، رولا پاونا، چیر چڑھیا ہویا، گھڑیاں دی لوڑ ہے۔ حاضر سائیں۔ جی سائیں۔ نہیں، میں شاہ جی، اچھا دو بیٹھن کول مانگے جین، تے میں نہیں منہ دوڑا آہدا، مینوں کوئی مت چا دے۔ اج تاں آہدا نہیں ہے تے میرے توں کدی ہٹیا نہیں۔ ہاں۔ نہیں، نہیں، جوڑ نہیں بندا شاہ جی۔ صحیح گل ہے۔ جی، موضوع نہیں بندا۔ گڑے تہانوں سنائینا۔ اگے دو سنائیندا سوں، ہن ترے سنائینا۔ ہاں، ٹھیک ہے۔ سائیں، گڑا گھڑیا، سڑیا، ڈھاک تے چڑھیا۔ ہاں۔ ہاں، دوہنیاں دوہنے ددھ کن ہونے، رتی لال مدھانی یاد اے۔ گڑا گھڑیا، سڑیا، ڈھاک تے چڑھیا، چایا سگھڑ سیانی یاد اے۔ گڑا جیویں جیویں خاص توں عام ہویا ہے، مینوں ظفر کہانی یاد اے۔ ہاں۔ دوہنیاں دوہنے ددھ کن ہونے، رتی لال مدھانی یاد اے۔ گڑا جیویں جیویں خاص توں عام ہویا ہے، مینوں ظفر کہانی یاد اے۔ نواں پڑھو چا۔ دوہڑا سائیں بھائی۔ چمکیلی ریت دے لان دی ڈھل آئی، نالے ہو بیکار اساں گئے۔ واہ، واہ۔ جیو، جیو۔ قدو قد نال دو گڑے پیاں کول گزر ہویا، انہاں نوں پچھیا، تہاڈے چہرے تے رونق کائی نہیں، تہاڈا گل سکے ہن، تہانوں کی ہویا ہے؟ جا وٹائی پئے ہو؟ گڑیاں دا ٹھڈا ساہ نکلیا، شاہ جی۔ گڑے آہدن چمکیلی ریت دے لان دی ڈھل آئی، نالے ہو بیکار اساں گئے۔ ساڈی قد دے نال پئی ظفر گزردی، چھڈ قدر قواعد دی تھاں گئے۔ تے جیہڑے ڈھاک تے چیندیاں تھکدے ہی نہ ہن، کر قابو ویکھ کے ہاں گئے۔ ہتھ کہیں دا سانوں لگن کجا، ساڈے بھانے مر مکاں گئے۔ ہاں۔ جی۔ مزدور آیا کہیں دے گھر، اس آکھیا، مٹی اچ پانی پاونا ہے، کوئی بھانڈا دیو۔ انہاں آکھیا، گھڑا چا لا، چوندا نہیں، پانی پا۔ شاہ جی، مزدور گھڑے کول گیا، چوندا نہ پر روندا ہا۔ جی۔ واہ، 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 واہ۔ ہاں، مزدور آکھیا، کیوں رونا ہے؟ گھڑا آہدا، جداں نواں نواں ہم اوداں ساجے سائیاں۔ سائیاں۔ ہاں۔ ہن میں مزدور دے کان آں۔ کدی خاص اچ ہا، ہن عام اچ ہاں، تاں وی کہیں مجبور دے کان آں۔ تے ہن ہر دا ہتھ قلمین اچ ہے، او میں جو ڈھاک توں دور دے کان آں۔ تتی وا توں ظفر بچیندے ہن، ہن صرف تندور دے کان آں۔ واہ واہ۔ واہ واہ، واہ واہ۔ شاہ جی، میں اکھیں نال ڈٹھا اک بندہ عید توں بعد رس کے گھروں نکلیا تے عید تے اوہنوں بھین بھرا منائی آندے ہن۔ او جیہڑا رٹھ ہویا، او موٹر سائیکل چلائی آندا۔ ادھوں اک موٹر سائیکل والا چڑھیا، پکی تے وچ وجیا۔ جیہڑا رٹھ ہویا، او موقع تے فوت ہو گیا۔ عید نیڑے آئی۔ اکھیں نال ڈٹھا ہے، منجی دیاں ڈاونیاں تے سر آ، سراندی دے لتاں ہن۔ پیا ویکھ کے دکھ لگا، اے وطن تے مردا تے انج نہ پیو ہویا۔ جی، میں جیویں ڈٹھا جناب دی نذر کروں ہاں۔ دوہڑے ہر کوئی آکھی رکھدا ہے۔ دوہڑا آکھنا کوئی ایڈی وڈی گل کائے نہیں، دوہڑے کئی گل دسنی دا، کئی گل دسو دا دوہڑا۔ اور دوہڑے اکھیندے رہندے نے۔ میں آکھیا جی، مر گئے دا یار لتاندیوں سر آ۔ جیو۔ انج لگدا ہے وطن توں دور مویا ہے۔ ہر حسرت آنسو سینے وچ، خوشیاں نوں کر کے چور مویا ہے۔ تے ہتھ ظفر غریباں والے آسوں۔ ہاں۔ کسے وجہ توں ہو مجبور مویا ہے۔ او موئے پئے تے ہی پگھر دسیندا ہا، زردار تنا مزدور۔ واہ، واہ، واہ۔ ہاں جی۔ زردار تنا مزدور مویا ہے۔ نہیں دلہا نے کیا آکھی ہے، نہیں یار، سندا تاں بیٹھا۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے بابا۔ کیہڑا؟ تیرے پیار دی مار چ یار کیتا ہے، میتھوں قدم چویندا ہی کوئی نہیں۔ واہ، واہ۔ جھلی پئے آں چیر وچھوڑیاں دے، پھٹ جگر دے سیندا ہی کوئی نہیں۔ او جیہڑا جان سنجان کے نہیں پچھدا، بندہ اوہو بخشیندا ہی کوئی نہیں۔ تساں انج چا میری یاد بھلائی ہے، جیویں ظفر تاں جیندا جیندا ہی کوئی نہیں۔ جی۔ بابا نظم ہو جاوے، کتے ساڈے وی نوکر پلیندے رہن۔ اے ہو تے جاسی۔ بابے دا کم ہو جاسی۔ مینوں اے نا بھئی کوئی شاعر نہ میرے پاروں تنگ بیٹھا ہوئے۔ مینوں پچھلا خیال مریندا پیا۔ بس شعر مکا چھڈے۔ اوئے میں حقیقت ہے، صحیح پچھو نا، میں دو دوہڑے آکھو آدھے آسو منت کرو۔ بابا ساری عوام دی ڈھائی نکل جاونا، تسی دو دوہڑے آکھو آ۔ یار میں او تاں رو پوے نا، تے میں ایویں سمجھاں میں مر گیا۔ اے رولا ہی کوئی نہیں۔ شاعر تے شاعر نوں تھاں مریندے پئے جے اگر انہاں دا راہ لگے تے۔ کی جان؟ نہیں، نہیں۔ اوئے ہوئے ہوئے۔ اتوں محرم، ماہ رمضان پیا آندا یار۔ میں تساں آکھنا جیہڑا کجھ سوئے تاں ہی سنیندا پیا۔ میں کجھ بچا ہی نہیں، چنگا ہوندا ہے۔ اچھا جی، کوئی پتہ نہیں زندگی دا۔ ہاں جی، ہاں جی۔ ڈاڈھی گل ہے بھائی۔ حق تاں تیرا ہی بندا ہے، میتھوں وڈی داڑھی ہے۔ ہاں جی۔ ہاں، ہاں۔ او انج نا جی، بندہ کوٹھے تے چڑھیا کھڑا، چھوہر تے او آکھے میں دھڑک مارنا۔ دوئے آکھن بڑے دھڑک نہ مار، کائی سٹ لگدی اے۔ ایدوں دا پیو آندا پیا، اس آکھیا بول مینوں آون دیویں تے مڑ دھڑک ماریں۔ او جے کول آیا، اس آکھیا مار دھڑک، جیسے اس اتوں دھڑک مارے، پیو ہیٹھوں ہٹ گیا۔ اوہنوں بڑی سٹ لگی، اس آکھیا ابو توں جھپیا ہی نہ تے مینوں بڑی سٹ لگی۔ اس آکھیا بول تینوں جھپ لئی آں، پر اے تینوں دسیا اگاں توں وسیں پیو تے ہی نہ۔ جیہڑا انہاں دا میں اگاں توں صدر بنساں نا، پاک لگ جاسی۔ انجے گل ہے۔ تینوں چن لیا ہے جے توں لوڑدا ہے۔ باقی سارے جہان نوں کی کرنا ہے؟ تینوں چھان کے ڈھونڈیا لبھ پیا ہے، وت چھان نوں چھان کے کی کرنا ہے؟ تیرے حکم دا اے انکار کرے، میں ظفر زبان نوں کی کرنا ہے؟ او تیری جان نوں جان دی لوڑ پوے، میں اپنی جان نوں کی کرنا ہے؟ مہربانی، مہربانی۔ تیری جان نوں جان دی لوڑ پوے، میں اپنی جان نوں کی کرنا ہے؟ بسم اللہ۔ اللہ کیتا ایڈی کو پیر تک کے اندر۔ ہاں۔ نت منہ قربانے ساہ دے رانے۔ انج لگدا ہے وانگ شرینہہ آئے۔ بابا پانی آ گیا تاں میں ہی رکھنا جے مائک۔ او پروں نگے تاں پوندی کائے نہیں، بانہہ تاں چ بیٹھے، مینوں کیا پتہ۔ ہاں۔ غریب بیلی آہی تے امیر دی۔ غریب منگدا رہیا، امیر دیندا رہیا، غریب لٹیندا رہیا، امیر لٹیندا رہیا۔ غریب لٹ لیا، امیر لٹی گیا۔ امیر اتنا کو کہ جو اپنے محل دے چھوڑے، ککھاں دی کلی بنا کے بہہ رہیا۔ او غربت توں اک دینہہ تنگ ہویا، اس آکھیا گھر تاں میرے آلا، پر میرا رہیا نہیں۔ میں پہلی صدا اپنے آلے دروازے تے نہ کراں۔ خان اسرار۔ جیو، جیو۔ پہلی صدا اپنے دروازے تے نہ کراں۔ واہ، واہ۔ صدا کیتی اس۔ اندروں مالک گھر بیٹھا، اس بچیاں نوں تاکید نال روکیا، فقیر نوں خیرات نہیں دیونا۔ انہاں آکھیا جی فقیر نوں دیر نہیں کریندی، آہدا اے عام فقیر نہیں۔ واہ، واہ۔ اے او فقیر ہے جنوں آپاں لٹ کے امیر ہویا۔ خیرات دیون دا دکھ کوئی نہیں، لیکن خیرات دیندی باقی اینوں منہ کیہڑا وکھاؤں، اساں دا لٹے ہویا۔ ہاں، ہاں۔ جی۔ واہ، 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 واہ۔ منہ نہ وکھاون دی وجہ توں خیرات نہیں دیونا۔ ہاں، ہاں۔ شاہ جی دیر ہو گئی ہے۔ دور ہون توں بعد اس سوالی دی اس دروازے تے ہاہ نہیں نکلی، اوہدی ڈھاہ نکلی۔ اس اندروں جھڑک کے آکھیا، روون دی جا نہیں، اگاں کدائیں جا رو۔ او سائیں روندا ہی جاندا تے آہدا جاندا، اتھوں وگ چلیے پردیس دے پاسے۔ ہاں۔ ایتھے وطن تے رہن نہیں دیندے۔ واہ، واہ۔ جی۔ پئے جھوٹن بخت دی پینگھ تے چڑھ کے، سانوں مٹی تے ہی بہن نہیں دیندے۔ تے جیہڑے لٹ کے ظفر امیر ہو گئے، او خیر وی آن نہیں دیندے۔ کدی کدی رو پواں گزریاں ویلیاں نوں، ہنج اکھ چوں ڈھان نہیں۔ واہ، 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 کیا بات ہے۔ انہیں بازار دا موڑ ولایا سو، اسے گھر دے جی اگوں آ گیا۔ قریب ہو کے اس پچھیا، کیوں رونا ایں؟ اوہدیاں اکھیں نا ساون دے بدل ہن جی، وس پئیاں سی۔ اوہدا ہتھ نپ کے اوہنوں آہدا، میں اپنی اک نگری دا بادشاہ تاں ہم۔ سندے بیٹھے ہو جی؟ جی ہاں۔ پتہ لگے نا جی، سندے پئے ہو جی۔ بسم اللہ جی۔ میں اپنی اک نگری دا بادشاہ تاں ہم، تخت جیندیاں چھڈایا تیری دوستی۔ ہاں۔ حکم بندیاں دے کردا میں حاکم رہیا، حکم ہر دا منایا تیری دوستی۔ میں بختاں دی پینگھاں جھٹیندا رہیا، سکھ سارا ونجایا تیری دوستی۔ اپنے سوہنے محلاں نوں کنڈ کر بیٹھا، ایدے پکھیاں چ بہایا تیری دوستی۔ میں پھلاں دی سیجاں تے سمدا رہیا، مینوں بھوئیں تے سوایا تیری دوستی۔ کنڈا راہ تے پیا مینوں پجدا وی نہ، کنڈیاں تے ٹرایا تیری دوستی۔ میں تاں اپنے بوہے تائیں محدود ہاں، آ بوہا بوہا پھرایا تیری دوستی۔ تیری خاطر زمانے توں منگدا وداں، خیر میتھوں منگایا تیری دوستی۔ واہ واہ۔ ایہو کارج خود میں ونڈیندا رہیا، خیر سگواں ہٹایا ہے تیری دوستی۔ کتے میرے وی نوکر پلیندے رہن، کتیاں توں وٹھایا تیری دوستی۔ اکھیں پانی روون توں تے پر بادشاہن، او خون اج کل روایا ہے تیری دوستی۔ مینوں ظفر زمانے تے اعتراض نہیں، میرا سب کچھ لٹایا تیری دوستی۔ واہ، واہ۔ مہربانی۔ واہ بابا واہ۔ مہربانی جی۔ خیر، آ بھائی مقابلے والے۔ آ جاؤ۔